السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیڑا ساتھی چاہتا ہے کہ میرے نامہ اعمال اندر 3 نیکیاں دا اضافہ ہو جائے، اس سلام دا جواب بلند آواز نال دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ وحدہ لا شریک، خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا اے عظیم و شان پروگرام تکمیل قرآن جدے اندر الحمدللہ حافظ محمد رضوان صاحب انہوں نے قرآن پاک نماز تراویح اندر مکمل کیتا ہے۔ یقیناً انہوں دے ماں باپ مبارکباد دے مستحق نے، اور میں دلی دعا کرنا کہ اللہ اس میرے ویر نو مزید اپنے دین دا مبلغ اور خادم بنائے۔ سارے ساتھی آمین کہہ دیو۔ اور جنہاں نے نماز تراویح اندر قرآن سنیا ہے، اللہ تعالیٰ شرف قبولیت دے نال انہاں نو ہم کنار فرمائے۔ اور اسی طرح راءیونڈ دی پہچان میرے بڑے ہی قابل احترام، قابل عزت محترم جناب
محمد یعقوب بٹی صاحب، اللہ تعالیٰ انہاں نوں صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے۔ سپیکر ٹھیک ہے، بس اتنے رہ گئے۔ اور اسی طرح میرے بڑے ہی پیارے محسن قابل احترام محمد اسلم بٹی صاحب، اللہ تعالیٰ انہاں نوں بھی شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے اور انہاں دی عمر اللہ ذوالجلال دراز فرمائے۔ اور اسی طرح میرے بڑے ہی محسن، بڑے ہی پیارے محترم جناب محمد اسحاق بٹی صاحب، اللہ تعالیٰ اس میرے بھائی دی جوانی اندر عمر اندر برکت فرمائے۔ اور میں انہاں دا شکریہ ادا کرانگا کہ انہاں نے پہلی دفعہ تواڈے نال ملاقات دا موقع میسر فرمایا ہے۔ اسی طرح میرے بڑے ہی پیارے دوست محمد شمشاد بٹی صاحب، اللہ تعالیٰ انہاں دی حفاظت فرمائے۔ اور محمد اقبال بٹی صاحب، جتنے بھی اس انتظامیہ دے رفقا نے، اللہ تعالیٰ انہاں ساریاں نوں اپنی رحمت نال معاف کر کے عزت والی زندگی عطا فرمائے۔ آئیے ذرا غور فرمانا، اج دے اس پروگرام دے اندر جیڑا عنوان اسحاق بٹی صاحب نے میرے ذمے لگایا ہے، میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ قرآن و حدیث دی روشنی اندر انہوں بیان کیتا جائے۔ تسی ساتھی بڑی محبت تے بڑے پیار نال تشریف رکھیا جے۔ اللہ تواڈے ساریاں دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ نے انسان نو صرف اور صرف اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ اور اے بات نوٹ فرما لو، اگر کوئی بندہ دنیا تے رہ کے عرش والے رب دے گھر نوں آباد کرے گا، اللہ اس بندے دے گھر نوں آباد کر دیں گے۔ اس طرح ہی ہے نا، جیڑا اللہ دے گھر نوں آباد کرے گا، اللہ او دے گھر نوں آباد فرمان گے۔ آج معاشرے دے اندر نظر مار لو، بستیاں دیاں بستیاں بے نماز، شہراں دے شہر بے نماز، محلیاں دے محلے بے نماز، مرداں تے نظر مارو تے مرد بے نماز، عورتاں تے نظر مارو تے عورتاں بے نماز، بڑیاں تے نظر مارو تے بڑے بے نماز، چھوٹیاں تے نظر مارو تے چھوٹے بے نماز۔ آئیے ذرا غور فرمانا، کل قیامت والے دن اللہ ذوالجلال نے سب تو پہلے نمبر تے سوال کرنا ہے تے اس نماز دے بارے کرنا ہے۔ جیڑا اے دے وچوں کامیاب ہو گیا، اللہ ساریاں عبادتاں اندروں کامیاب فرمان گے۔ آئیے ذرا غور فرمانا، میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے آسمان تے بلا کے نماز والا تحفہ عطا فرمایا، اور اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام نو 50 نمازاں عطا فرمائیاں۔ کنیاں نمازاں؟ سمجھ آ رہی ہے نا؟ 50 نمازاں اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام نو عطا فرمائیاں۔ میرے آقا علیہ السلام واپس آ رہے نے، رستے دے اندر حضرت موسیٰ علیہ السلام انہاں دے نال ملاقات ہو گئی۔ حضرت موسیٰ علیہ السلام نو میرے آقا فرماندے نے، اللہ ذوالجلال نے 50 نمازاں عطا فرمائیاں نے۔ حضرت موسیٰ کہن لگے تواڈی امت نے 50 نمازاں پڑھنیاں نہیں پڑھنیاں، میں ہنڈیاں ورتیاں وا، اللہ ذوالجلال نو کہہ دیو نمازاں تھوڑیاں کر دے۔ میرے آقا علیہ السلام واپس رب العالمین نو جا کے کہن لگے، عرشاں والے ربا نمازاں تھوڑیاں کر دیو، کم کر دیو۔ اللہ ذوالجلال نے نمازاں کم کیتیاں، تھوڑیاں کیتیاں، 50 دے وچوں 5 رہ گئیاں۔ کنیاں رہ گئیاں؟ 5 رہ گئیاں۔ ہن اللہ ذوالجلال نے اعلان کر دیتا ہے، لا یبدل القول لدی، اے میرے سونیا، اگر دنیا تے رہ کے تیرا کوئی بھی امتی نمازاں 5 پڑھے گا، میں اللہ 50 دا ثواب عطا کر دیا گا۔ نمازاں 5 پڑھنیاں نے، ثواب کنیاں دا؟ پڑھو گے نا انشاءاللہ؟
ویکھو الحمدللہ اللہ نے کڈا سونا مرکز عطا فرمایا ہے. اللہ دا شکریہ ادا کریا کرو. محترم یعقوب پٹی صاحب، اسلم پٹی صاحب، اسحاق پٹی صاحب، انہاں دیاں محنتاں نے اسی مرکز تے الحمدللہ تیار کر لیا، بنا لیا ہے. ہن مزہ اے آ کہ اس مرکز نو آباد کیتا جائے. کی کیتا جائے؟ آباد کیتا جائے. اور اے بات نوٹ فرما لو، جے مسجد دا ہمسایہ نماز پڑھن واسطے نہ آئے تے پھر کنے نماز پڑھنی ہے؟ مسجد دا ہمسایہ ہی نماز نہ پڑھے پھر دوروں چل کے کنے آنا ہے؟ سونیا اگر مسجد دا ہمسایہ نماز پڑھے گا دوسرے آپ پہ ہی آ جان گے. اپنے گھر والے اگر ترجیح دین تے دوسرے نو کہن دی لوڑ ہی کوئی نہیں. آئیے ذرا میں بڑے اختصار دے نال اس عظمت نو بیان کرنا چاہنا. اگر میں نمازی بن جا یا تسی نمازی بن جاؤ گے، اللہ سانو کی انعام عطا فرمائے گا، کی پروٹوکول عطا فرمائے گا. رب العالمین دا قرآن ذرا سے ماد فرمانا، اعلان خداوندی، پیغام خداوندی. رب العالمین نے اپنے قرآن دے اندر نماز دا 700 مرتبہ ذکر کیتا ہے. 700 مرتبہ. کوئی عبادت نہیں جندہ اللہ ذوالجلال نے اینا تذکرہ فرمایا ہوئے. آئیے ذرا رب العالمین دا قرآن سے ماد فرمانا. اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت چو اعلان فرما دیو. اللہ ذوالجلال فرمان دینے، یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ. اللہ ذوالجلال فرما رہے نے، سونیا بلغ پہنچا دیو، سنا دیو جو میں عرش والے رب نے نازل فرمایا ہے اور پیارے پیغمبر علیہ السلام تے نازل کی ہویا ہے. آئیے ذرا قرآن دا ایک اور مقام سے ماد فرمانا. اللہ ذوالجلال فرمان دینے، اتل ما اوحی الیک من الکتاب. اللہ ذوالجلال نے بار بار اپنے قرآن دے اندر اعلان کر دیتا ہے، اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون. اللہ ذوالجلال فرما رہے نے، اتلو پڑھو، تلاوت کرو جو اللہ ذوالجلال نے قرآن پیارے پیغمبر علیہ السلام نو عطا فرمایا. قرآن بھی پڑھو تے نال نماز بھی پڑھو. کی کرو؟ قرآن بھی پڑھو تے نال نماز بھی پڑھو. اور نماز تے قرآن اللہ ذوالجلال دی قسم ایسا رب العالمین دا ذکر ہے. آئیے ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرمانا. اللہ ذوالجلال فرمان دینے، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ.
اللہ ذوالجلال فرما دینے میں انسان نو تے جن نو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے. اگر سانو ساریاں نو صرف ایس مسئلے دی سمجھ آ جائے نا کہ اللہ ذوالجلال نے سانو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے, سونے اسی سمجھنے کھا لینا ہی کافی ہے, کما لینا ہنڈا لینا ہی کافی ہے. حالانکہ اللہ ذوالجلال نے صرف اور صرف اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے. آئیے ذرا صحیح مسلم دی حدیث نوٹ فرما لو. میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, پریشان نہیں ہونا انشاءاللہ. جنی دیر مسجد دے اندر گرمی اندر بیٹھاں گے اللہ اونا ہی اجر عظیم عطا فرمان گے. تو اس واسطے سارے ساتھی توجہ میرے وال رکھو تاکہ بات دی سمجھ آ جائے, اسی کسے منزل تے پہنچ جائیے. پیارے پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن مسعود کہہ دو رضی اللہ تعالی عنہ. حضرت عبداللہ بن مسعود میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت اندر آکے آندے نے ای العمل احب الاللہ عز وجل. اللہ دے نبی جی مینوں کو ایسا عمل دس دے وہ جڑا میں عمل زمین تے کراں تے عرش والا رب آسمان تے راضی ہو جاوے. مینوں کو ایسے عمل دے بارے اطلاع دے وہ. میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت جو اعلان فرمایا ہے الصلاۃ علی وقتہا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ نماز نو ٹائم نال ادا کردا ہے اللہ نو عملی بڑا سونا لگدا ہے. سبحان اللہ سبحان اللہ. یعنی مسجد دے اندر مؤذن نے اذان کہہ دیتی ہے, اے بندہ اپنے گھروں اٹھ کے اللہ ذوالجلال دے گھر وچ آ جاندا ہے, آ کے اپنی پیشانی رکھ دیندا ہے. سونیا اللہ نے کیڑیاں نعمتاں نہیں عطا فرمائیاں, عرش والے رب نے تینوں زندگی تے جوانی عطا فرمائیے. ساڈا حق بندا ہے کہ اس مالک دے دروازے تے آ جائیے, اس مالک دی چوکھٹ تے آ جائیے. جدو بندہ عرش والے رب دے سامنے آ جاندا ہے سجدہ کرن والا بن جاندا ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا بندہ سب تو زیادہ رب العالمین دے قریب ہی ادو ہوندا ہے جدو سجدے دی حالت اندر ہوندا ہے. بندہ سجدہ کردا ہے تے عرش والا رب ویکھ کے مسکرا رہا ہوندا ہے. سبحان اللہ. اور انداز کتنا پیارا ہے والذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی. والذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی. اس پیارے رب اگے رونے دی میں صدقے سروانے تو. اللہ دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو. اے سر ڈگ دائے جدو زمین اتے سر ڈگ دائے جدو زمین اتے پوے کسر جا عرش برین اتے لکھ لین فرشتے مبین اتے تیری اس پاک جبین جو کانے نو. اللہ دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو. اللہ ذوالجلال بار بار قرآن دے اندر اس بات دا اعلان فرما رہے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ.
اللہ ذوالجلال دی قسم نماز رب العالمین دی ایسی عبادت ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو مسجد دے اندر مؤذن آزان کہہ دیندا ہے, مؤذن آ کے آندا اللہ اکبر, ایدہ مطلب ہے کہ اللہ ساریاں تو وڈا ہے. سبحان اللہ. کون وڈا ہے؟ اللہ ساریاں تو وڈا ہے. اس واسطے مؤذن نے جدو آ کے آزان دے دیتی ہے, سانو اے چاہیے کہ اپنی مصروفیت نو چھاڑ کے, اپنے کاروبار نو چھاڑ کے, اپنی فیکٹری نو, اپنی ملازمت نو چھاڑ کے اللہ دے کار اندر آ جائیے. ملے گا کی؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو کو بندہ اپنا کار چھاڑ کے مسجد وچ آ جاندا ہے, جویں جویں قدم زمین تے چلدا آ رہا ہوندا ہے, اللہ ذوالجلال ایک قدم دے بدلے ایک گناہ معاف کر دینے, اور دوسرے قدم دے بدلے اللہ ایدہ درجہ بلند کر دینے. سبحان اللہ. ہون بھی بندہ رب العالمین دے گھر وچ نہ آوے تے اپنی مرضی ہے نا. اللہ ذوالجلال دی قسم نماز پڑھن والا بندہ اللہ اس بندے نو دنیا تے بھی عزت عطا کر دینے. آج گھراں دے اندر پریشانیاں کاندیاں نے, لو جناب میں تے 24 گھنٹے ہی بیمار رہنا وا, میری اولاد میرے آنکھیں نہیں لگ دی, میں ہاتھ اگے نو مارنا آندہ پیچھے نو ہے, اینی زیادہ کمائی کرنا, اینا زیادہ بینک بیلنس بنا لینا, اینا زیادہ پیسہ کما لینا, میرے گھر وچ برکت ہی نہیں آؤندی. سونیا جس گھر دے نمازی نماز نہ پڑھ دے ہون, اس گھر دے اندر برکت نے کی لینا ہونا ہے. جس گھر دے اندر بے نماز ہون, عرش والے رب دے نافرمان بن جان, اللہ پھر آسمان تو رزق بھی تنگ کر دیندے نے, رب العالمین پھر دنیا دے پیچھے لگا دیندے نے. اگر چاہنا ہے کہ اللہ قبر اندر سکون عطا کرے, اللہ دنیا اندر عزت عطا کرے, قیامت والے دن اللہ شانہ عطا فرمائے, میدان محشر دے اندر اللہ عزت عطا کرے, رب العالمین جنت الفردوس دا داخلہ عطا فرمائے, او دے واسطے سانو ساریانو نمازی بننا پائے گا. میں نہیں کہہ رہا, بلکہ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے. اللہ سونیا اگر اسی نمازی بن جائیں گے, راءیونڈ والے, بٹی کلونی والے اگر نمازی بن جان, نماز دی پابندی کرن, انہاں نو کی انعام عطا کریں گا. اللہ ذوالجلال فرماندے نے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. اللہ ذوالجلال فرماندے نے جڑا بندہ دنیا تے رہ کے نماز پڑھے گا, نماز دا پابند بن جائے گا, میں اللہ ذوالجلال اس بندے نو عام جنت نہیں بلکہ جنت الفردوس دا وارث بنا دیاں گا. کنو جنت ملنی ہے؟ جنت الفردوس نمازی بندے نو. نماز پڑھو گے نا انشاءاللہ, ہاتھ کھڑا کرو ہاں سارے. وعدہ اللہ نال کرنا ہے, میرے نال نہیں کرنا. میں اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا مسجد دے اندر آج تو نمازی بن جا, اللہ تیرے اندر اینیاں برکتاں فرمان گے, تیرے گھر دیاں پریشانیاں مصیبتاں تنگیاں رب العالمین ساریاں خوشحالی اندر تبدیل فرما دیں گے. سونیا جدو بندہ اللہ ذوالجلال دے سامنے آ کے چک جاندہ ہے, پھر اللہ ذوالجلال اپنے بندے دی قدر فرمایا کر دینے, عزت فرمایا کر دینے. آئیے ذرا غور فرمانا ایک اور حدیث میرے پاک پیغمبر علیہ السلام دی. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ عشاء دی نماز جماعت نال پڑھ دے. کیڑی نماز؟ تسی ساتھیاں نے عشاء دی نماز جماعت نال پڑھی ہے. اللہ ذوالجلال دی قسم اینی عظمت نماز دی. حدیث پاک دے الفاظ نے, حدیث صحیح مسلم دے اندر راوی حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, من صلی العشاء فی جماعت فکأنما قام نصف اللیل
وَمَنْ صَلَّى الصُّبْحَ فِي جَمَاعَةٍ فَكَأَنَّمَا قَامَ نِصْفَ اللَّيْلِ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ عشاء دی نماز جماعت نال پڑھ کے اپنے گھر وچ ٹر جاندا ہے، جا کے اپنے بستر تے آرام کرن لگ جاندا ہے، سو جاندا ہے، کوئی اس بندے نے ذکر اذکار نہیں کیتا، عبادت نہیں کیتی، نماز پڑھ کے اپنے بستر تے جا کے سو گیا ہے، پھر اے ہوئی بندہ اٹھ کے صبح دی نماز آ کے جماعت نال پڑھدا ہے، پروٹوکول ویکھیا جے، پھر اے ہوئی بندہ صبح دی نماز آ کے جماعت نال پڑھدا ہے، اللہ ذوالجلال دے نبی جی اس بندے نو ملے گا کی؟ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا گویا ایسا بندہ ساری دی ساری رات رب دی عبادت ہی کردا رہیا ہے۔ نماز عشاء دی پڑھیے جماعت نال جا کے سو گیا ہے، نیند پوری کر رہا ہے، پھر اے ہوئی بندہ صبح دی نماز آ کے جماعت نال پڑھ دے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا گویا کہ ایسا بندہ ساری رات رب العالمین دے سامنے قیام کردا رہا ہے، نماز پڑھدا رہا ہے، عبادت کردا رہا ہے۔ اس واسطے سانو ساریاں نو چاہیے اسی آپ بھی نمازی بن جائیے تے اپنیاں اولاداں نو بھی نمازی بنائیے۔ اگر تیری اولاد نماز پڑھے گی، بیٹا ہوئے گا، بیٹی ہوئے گی، سونیا مر تے ساریاں نہیں جانا ہے، میں بھی مر جانا ہے، تسی بھی مر جانا ہے، لیکن تیری اولاد نماز پڑھے گی تے اللہ کی اجر عطا فرمائے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اولاد جدو بعد اندر نماز پڑھ دیئے، بیٹا ہے یا بیٹی ہے، ماں باپ فوت ہو کے قبرستان اندر جا چکے نے، ہن بیٹے نے اذان سنیے تے مسجد اندر آ کے نماز پڑھ رہا ہے، تے نماز دے اندر ایک دعا پڑھ دے ربنا غفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ ذوالجلال دی قسم بیٹا دعا کر رہا عرشاں والیا ربا میرے ماں باپ تے رحم فرما دے، میرے ماں باپ نو اپنی رحمت نال معاف فرما دے۔ سونیا نماز بیٹا پڑھ رہا ہے تے اللہ ماں پیاں نو ثواب عطا کری جا رہا ہے۔ اس واسطے اپنی اولاد نو دین والے پاسے لگا دیا کر۔ اللہ ذوالجلال دی قسم بڑے خوش نصیب و ماپے نے جنہ اپنے بیٹے مسجداں تے مدرسیاں نو دے چھڑے نے۔ میں اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا جو اللہ نے حافظ قرآن و عزت عطا فرمائی ہے اللہ نے اور کسے دے حصے اندر نہیں رکھی۔ ماں باپ خوش نصیب نے۔ اسلم پٹی صاحب اللہ ذوالجلال دا شکریہ ادا کریا کرو تو آڈے بیٹے نے رمضان دے اندر نماز تراویح دے اندر رب العالمین دے سامنے کھڑا ہو کے قرآن سنایا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن جدو میدان محشر لگ جائے گا حافظ قرآن دے باپ نو اللہ ذوالجلال سونے دا ایسا تاج عطا فرما دیں گے، لوگ دیکھ کے رشک کرن گے اللہ سانو بھی ایسا تاج نصیب فرما دے۔ اور پیارے پیغمبر علیہ السلام جڑا دین لے کے آئے نے، میں تے پیارے پیغمبر علیہ السلام دے بارے ہر جگہ اعلان کرنا وا واشان نبی سلطان دیاں تم پہ گئیاں جگتے آندیاں، واشان نبی سلطان دیاں تم پہ گئیاں جگتے آندیاں، او قسمت والیاں ماوانے لوگو پتر جناں دے قاری نے، او باپ مقدر والے نے بچے پڑھ دے جناں دے بخاری نے، پر رکھ دے فرشتے پیراں تھلے، پر رکھ دے فرشتے پیراں تھلے،
اے عظمتاں نے قرآن دیاں واشان نبی سلطان دیاں تم پہ گئیاں جگ تے آندیاں قاری قرآن ماں پیانو رب سونے دے تاج پہنائیں گا قاری قرآن دے ماں پیانو رب سونے دے تاج پہنائیں گا پھر ممبر نورانی اچے آنتے پھر ممبر نورانی اچے آنتے رب عزتاں نال بٹھائیں گا رب عزتاں انہوں دیندا اے جو قدراں کرن قرآن دیاں واشان نبی سلطان دیاں تم پہ گئیاں جگ تے آندیاں جتھوں ایک واری سوہنا لنگ جاندا اونا تھاوانو رب رنگ لاندا او ٹکڑا جنت دا بن جاندا او تیراواں وی ادب کرام دیاں واشان نبی سلطان دیاں تم پہ گئیاں جگ تے آندیاں سونا مکہ تے سوہنا مدینہ او جتھے آیا نبی نگینا سونا مکہ تے سوہنا مدینہ او جتھے آیا نبی نگینا ہوندہ صاف بلوری سینہ ایتاں دس دیاں نے قرآن دیاں واشان نبی سلطان دیاں تم پہ گئیاں جگ تے آندیاں میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا من صلی صبح فہو فی ذمۃ اللہ اگر اے حدیث سن کے بھی کوئی نماز نہ پڑھے پھر پٹی کلونی والیا ساڑھے واسطے بد نصیبی بد بختی ہے کہ اسی اس مالک دے کار اندر آکے اپنی جبین نیاز نو نہ رکھیے تو میرے آقا علیہ السلام نے فرمایا من صلی صبح فہو فی ذمۃ اللہ جیڑا بندہ صبح دی نماز جماعت نال ادا کردہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا صبح تو لے کے شام تک عرش والا رب اس بندے دی حفاظت کردہ ہے صبح تو لے کے شام تک میرا تے تواڈا ایمان ہے جدی حفاظت عرش والا رب کرے ساری کائنات انہوں نقصان پہنچا سکدی نہیں تو اس واسطے سانو یہ چاہیے کہ اسی نماز ہی بن جائیے نماز دے پابند بن جائیے زیادہ تو زیادہ 5-10 منٹ لگ دینے نماز دے اذان ہوئے فوراً بندہ اللہ ذوالجلال دے گھر اندر آ کے 2 سجدے دے وے اس مالک دا شکریہ ادا کرے پھر اپنے کام کار دے اندر مصروف ہو جائے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ نماز پڑھ کے کاروبار شروع کر لیندا ہے اللہ ذوالجلال عام سودے دی بجائے 70 گنا او دے اندر اضافہ کر دیندے نے نماز پڑھن دی وجہ تو اللہ ذوالجلال 70 گنا انہوں زیادہ بنا دیندے نے آئیے ذرا مسجد دے اندر آکے مؤذن کہہ رہے ہیں اور اللہ ذوالجلال دا قرآن سے ماد فرمانا یا ایوہا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو مسجد دے اندر مؤذن اذان کہہ دیندا ہے پھر جیڑا بندہ اپنا کاروبار چھاڑ کے اللہ ذوالجلال دے ذکر اندر آ جاندا ہے
پریشان تے نہیں ہو گئے؟ تھک تے نہیں گئے؟ میں انشاءاللہ گل مکان لگا تے توجہ میرے وال کرو. میں شروع اندر یہ بات کیتی ہے جنی دیر بیٹھو گے نا انشاءاللہ ہو سکتا ہے تاک رات اللہ ایسے ہی تاک رات دی وجہ تو ساڑھے واسطے ذریعہ نجات بنا دے. تو اس واسطے سانو مسجد دے اندر بیٹھنا چاہیے. تاک رات دی ویسے بھی فضیلت ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا اے دے اندر ایک رات ایسی ہے جیڑی ساریاں راتاں دے نالوں بہتر ہے. ہو سکتا اللہ سانو لیلۃ القدر دی رات عطا فرما دے اور ساڈی زندگی دے سارے گناہ معاف ہو جان. تو اس واسطے قرآن دی مجلس عام مجلس نہیں ہوندی بلکہ اللہ ذوالجلال دے فرشتیاں دا نزول ہوندا ہے. تو اس واسطے تسی اللہ دے گھر اندر بیٹھے ہو اللہ ضرور انشاءاللہ اجر تے ثواب عطا فرمان گے. ہن مسجد دے اندر آ کے مؤذن اذان کہندا ہے. اسی مسلمان پٹی صاحب گل بڑی نقطے والی ہے. اسی سارے مسلمان پیارے پیغمبر دا کلمہ پڑھیا ہے. ہن سانو پتہ ہونا چاہیے کہ مؤذن مسجد دے اندر اذان پڑھدا ہے اور اذان دا معنی کی ہے اور اذان دا مفہوم کی ہے. پتہ ہونا چاہیے نا کیونکہ مسلمان مسجد دے اندر آ کے اذان ہو رہی ہے اے دا مطلب تے دا معنی کی ہے 10 میں دینا یاد تسی کر لو اللہ انشاءاللہ تو انو عزتاں عطا فرمائے گا. مسجد دے اندر آ کے مؤذن نے کیڑی صدا بلند کیتی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر تے جگ وچ تم پائیاں اشہد اللہ الہ دے مانے پوری اذان دا ترجمہ اشہد اللہ الہ دے مانے اور الہ نہیں کوئی اشہد ان محمد مانے برحق رسول خدائی حی علی الصلاۃ دے مانے او طرف نماز آؤ حی علی الفلاح دے مانے تے پڑھو خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم دے مانے نماز نیند تھی چنگی ستا رویں پھر بندیا تے قسمت تیری مندی. پوری اذان دا ترجمہ. تو اس واسطے کل قیامت والے دن سب تو پہلے اگر میرے کولو تواڈے کولو اللہ ذوالجلال نے سوال کرنا ہے تے نماز دے بارے کرنا ہے. جیڑا اے دے وچوں کامیاب ہو گیا اللہ ساریاں عبادتاں اندروں کامیاب فرمان گے. جیڑا اے دے وچوں فیل ہو گیا او دی کوئی عبادت تصور نہیں کیتی جائے گی. تو اس واسطے اللہ ذوالجلال ایسے بندے دی قدر کر دینے. میرے آقا علیہ السلام نے فرمایا جدو بندہ مسجد دے اندر آ کے بیٹھ جاندہ ہے نماز پڑھدا ہے اے مسجد دے اندر آ گیا ہے تے اللہ ذوالجلال نے جنت دے اندر دے واسطے مہمان نوازی دا سامان تیار کر دیتا ہے. اے مسجد دے اندر تسی بیٹھے ہو نا اللہ نے تواڈے واسطے جنت دے اندر مہمان نوازی تیار کیتی ہے. سونیا او دی عظمت دے کیا کہنے جدی مہمان نوازی کرے گا تے عرش والا رب کرے گا. تو اس واسطے عرش والا رب او دی مہمان نوازی کرے گا جڑا دنیا تے رہ کے او دے گھر نو آباد کرے گا. اللہ ذوالجلال او دے گھر نو آباد فرمان گے. دنیا دے اندر پریشانیاں ہر بندے نو آ جاندیاں نے بادشاہاں نو بھی آ جاندیاں نے. تو اس واسطے میرے آقا علیہ السلام نے فرمایا پریشانی تو جڑا بچنا چاہندا ہے مصیبتاں تو بچنا چاہندا ہے تنگیاں تو بچنا چاہندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا ارشاد گرامی راوی حضرت حذیفہ کہہ دو رضی اللہ تعالی عنہ
میرے پاک پیغمبر علیہ السلام جدو پریشان ہو جاندے پیارے پیغمبر علیہ السلام نو جدو کوئی اہم مسئلہ پیش آ جاندہ حضرت حذیفہ بیان کر دینے کان النبی صلی اللہ علیہ وسلم اذا حضبہ امر صلی اللہ ذوالجلال دے نبی حضرت بلال نو آواز دین دے بلال مسجد اندر جا کے اذان پڑھو بلال تو اذان پڑھیں گا اسی مسجد اندر جا کے 2 رکعتاں پڑھیں گے اللہ دلی سکون عطا فرما دے گا میرے آقا علیہ السلام خود آپ بیان فرما رہے ہیں اور میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے وَقُرَّةُ عَيْنِ فِي الصَّلَاةِ لوگو نماز میریاں اکھاں دی ٹھنڈک کے نماز پڑھ کے رب العالمین دا شکریہ ادا کریا کرو آج دی اس کانفرنس آج دے اس درس دا نچوڑیا مشکات شریف دے اندر حدیث ہے آخری حدیث تے میرا سلام میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ پٹی صاحب اینی جامع اینی شاندار حدیث ہے میں جدو مدرسے دے اندر داخل ہونے واسطے گیا حدیث پڑھی نا اللہ ذوالجلال دی قسمیں رونگٹے کھڑے ہو گئے اللہ نے اینیاں آسانیاں ساڑھے واسطے نازل کیتیاں نے حضرت طلحہ بن عبید اللہ بیان کر دینے اہل نجد دے وچو ایک بندہ آیا پیارے پیغمبر علیہ السلام نو آکے کہن لگا اللہ ذوالجلال دے نبی جی میں نو دسو اسلام کس چیز نو آکھے آ جاندہ ہے اسلام کس چیز دا نام ہے تو پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انج سمجھ لے تیرے تے 5 نمازاں فرض کر دیتیاں گئیاں نے کنیاں 5 نمازاں زیادہ نہیں تیرے تے 5 نمازاں حدیث بڑی شاندار توجہ میرے والا رکھیا جے ایس حدیث تے اگر ایک بندے نے بھی عمل کر لیا میں اے سمجھنا اللہ ایس مرکز دا بھی مول موڑ دے گا آج دی کانفرنس دا بھی مول موڑ جائے گا صرف ایک ایس حدیث تے اگر کسی نے عمل کر لیا عورتاں دے وچوں مرداں دے وچوں بڑیاں دے وچوں یا چھوٹیاں دے وچوں کہن لگا اللہ ذوالجلال دے نبی جی میں نو دسو اسلام کنو آکھے آ جاندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انج سمجھ لے تیرے تے 5 نمازاں فرض ہو گئیاں نے جی اللہ دے نبی جی اس تو علاوہ میرے آقا فرما دے اگر تو نفلی نماز پڑھے تے تیری اپنی مرضی ہے آندہ اللہ دے نبی جی اس تو علاوہ میرے آقا فرماندے نے رمضان دے روزے اللہ نے تیرے تے فرض کر دیتے نے آندہ اللہ دے نبی جی اس تو علاوہ میرے آقا فرماندے نے اگر تو نفلی روزہ رکھے تے تیری اپنی مرضی ہے آندہ اللہ دے نبی جی اس تو علاوہ کیے میرے آقا فرماندے نے اگر اللہ نے تینو دولتاں عطا فرمایا اللہ ذوالجلال نے تینو مال عطا فرمایا رب العالمین نے تینو طاقت ہمت عطا فرمائی تیرے تے زکاة فرض کر دیتی گئی ہے آندہ اللہ دے نبی جی اس تو علاوہ میرے آقا فرماندے نے اگر تو اللہ دے رستے اندر نفلی صدقہ کرے تے تیری اپنی مرضی ہے فارغ ہویا نا واپس جان لگا میرے پاک پیغمبر علیہ السلام نو کہن لگا اللہ ذوالجلال دے نبی جی میں عرش والے رب دی قسم اٹھا کے کہنا وا آج دے بعد نہ میں انہاں اندر زیادتی کرانگا نہ میں انہاں دے اندر کمی کرانگا سونے آج دے بعد 5 نمازاں بھی ادا کرانگا آج دے بعد رمضان دے روزے بھی رکھانگا اللہ دے رستے اندر صدقہ بھی کردہ روانگا میرے پاک پیغمبر علیہ السلام نے زبان نبوت جو اعلان فرمایا اے میرے صحابہ اے جڑا بندہ اے جدیاں گلاں کر کے واپس جا رہے آئے اگر واقعہ تانی انہاں تے عمل کردہ رہا اگر انہاں چیزاں دی پابندی کردہ رہا حدیث پاک نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا افلاح ان صدقہ افلاح ان صدقہ افلاح ان صدقہ میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اگر تو آڈے وچو زمین تے کسے نے جنتی ویکھنا ہوئے تے اس بندے نو ویکھ لو سبحان اللہ
زمین تے چل دیاں پھر دیاں کسے نے جنتی ویکھنا ہوئے تے اس بندے نو ویکھ لو، اے جڑا بندہ انج دیاں گلاں کر کے واپس جا رہا ہے۔ میرا تے تہاڈا ایمان ہے جنوں آمنہ دا لال جنتی کہہ دیو دے جنت اندر جان اندر شک ہو سکدا نہیں ہو سکدا۔ کیوں؟ اللہ ذوالجلال نے سانو ایسا نبی عطا فرمایا ہے جڑا اپنی مرضی نال نہیں بلکہ عرش والے رب دی مرضی نال بولدا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ ذوالجلال نے سانو کیسا نبی عطا فرمایا ہے جدے بارے میں تے اعلان کرنا وہاں جاواں صدقے میں سوہنے تے جندہ بول قرآن ہویا۔ سبحان اللہ۔ جاواں صدقے میں سوہنے تے جندہ بول قرآن ہویا، جندہ یار صدیق عمر علی تے عثمان ہویا۔ جاواں صدقے میں سوہنے تے جندہ بول قرآن ہویا، وَالضُّحَىٰ یاسین تہا سوہنے دیاں صفتانے، وَالضُّحَىٰ یاسین تہا سوہنے دیاں صفتانے، وَرَفَعْنَا لَكَ ذِکْرَکَ اے صاف اعلان ہویا۔ جاواں صدقے میں سوہنے تے جندہ بول قرآن ہویا، کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا صلی اللہ کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا، جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا۔ جاواں صدقے میں سوہنے تے جندہ بول قرآن ہویا۔ جملہ بڑا قیمتی ہے، سن کے تڑپ جایا جے۔ میٹھے لب وچ مولا نے رکھ دیتیاں شفاواں نے۔ سبحان اللہ۔ یعنی آپ دے لب پاک اندر میٹھے لب وچ مولا نے رکھ دیتیاں شفاواں نے، او دی رحمت شفقت دا لوگ فیض عام ہویا۔ جاواں صدقے میں سوہنے تے جندہ بول قرآن ہویا، وچ نجات اطاعت یارو گل مکدی مکا دیواں۔ سونا پیر عثمانی دی، سونا پیر رضوان دی، سونا پیر اسحاق دی، سونا پیر شمشاد دی، جند جان ایمان ہویا۔ جاواں صدقے میں سوہنے تے جندہ بول قرآن ہویا۔ پڑھو گے نا انشاءاللہ نماز؟ پکی گل ہے۔ میں اسحاق پٹی صاحب نو فون کر کے پوچھ لینا ہے درس تو بعد کسے بندے نو اثر ہویا ہے کہ نہیں۔ سونیا نماز پڑھیں گا اللہ دنیا بھی بہتر کر دے گا، آخرت بھی بہتر کر دے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے واحد عبادت ہے جڑی بندہ کردہ زمین تے آ تے اللہ ذوالجلال زمین دیاں تہواں تے بھی انو اجر عطا کر دیندے نے۔ یعنی بندہ قبر دے اندر چلا گیا، تو انہوں پتہ ہے قبر دے اندر بڑا سخت ہنیرا ہے۔ اللہ سانو سارے نو عذاب قبر تو محفوظ فرمائے۔ جنہ دے والدین فوت ہو گئے نے، اسحاق بٹی صاحب دی والدہ فوت ہو گئی، یقیناً اسی انہاں دے ہتھاں اندر جمے پلے ہاں، ساڈی بھی وہ والدہ سی۔ اللہ اس بندی دی قبر تے اپنی رحمت دا نزول فرمائے۔ آج جو دنیا تے ہوندی یقیناً انہیں خوش ہونا سی کہ ساڈے بیٹے نے اللہ دا مرکز دنیا تے بنا دیتا ہے۔ اللہ انشاءاللہ انہاں
انہاں دی والدہ نو بھی صلہ عطا فرمان گے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا دنیا تے رہ کے اللہ دا کار بناندا ہے اللہ جنت اندر اوندا کار بنا دیندے نے، کار تعمیر کر دیندے نے۔ سونیو اسی اللہ ذوالجلال نے سانو مرکز عطا فرمایا ہے، اے آباد ادو ہی ہوئے گا جدو اسی اپنے کار نو چھڈ کے اس کار دے اندر آ کے ڈیرے لا لیں گے۔ آپ بھی نمازی بنو، اپنی اولاد نو بھی مسجد اندر لے کے آؤ، اپنے گھر والیاں نو، بیوی بچیاں نو، اپنی اولاد نو نماز والے پاسے لگاؤ۔ جدو گھر دے اندر نماز پڑھی جائے گی پھر عرش والے رب دی رحمت دا نزول ہو جائے گا، پھر پریشانیاں بھی دور ہو جان گیاں۔ اور نمازی دا اس تو بعد کیا اعزاز کیے اللہ ذوالجلال نے جنت الفردوس ساڑھے واسطے تیار کیتی ہے نمازی واسطے۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، سبحان اللہ۔ ایسی اللہ ذوالجلال نے عبادت بنا دیتی ہے۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، تیرے لئی رب نے جنت بنائی، ہیرے نال موتیاں دے سیج سجائی، سیج سجائی، سونیاں سونیاں ہوراں تیرا تک دیاں راہ، سونیاں سونیاں ہوراں تیرا تک دیاں راہ، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، کہتے اللہ ذوالجلال فرما رہے نے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ یہ ساریاں ایتاں اللہ ذوالجلال نے نماز دے بارے اندر نازل کیتیاں نے، تو اس واسطے نمازی بندے دی دنیا اندر بھی عزت ہے، آخرت اندر بھی عزت ہے۔ آخری بات جدو بندے جنت اندر چلے جان گے، جہنم اندر اللہ ذوالجلال کئیاں نو داخل کر دیں گے۔ اللہ سانو ساریاں نو جنت الفردوس دا داخلہ عطا فرمائے۔ میرے آقا علیہ السلام اپنے صحابہ نو فرمایا کر دے اے میرے صحابہ رب کو جدو بھی منگیا کرو تے جنت الفردوس منگیا کرو، سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جنت الفردوس ایسی جنت ہے اے دے بچو دودھ دیاں نہراں نکلدیاں نے، شہد دیاں نہراں نکلدیاں نے، اور سب تو بڑی بات ہے اس جنت دے اتے عرش والے رب دا عرش ہے، سبحان اللہ۔ الرحمن علی العرش استوى، جنت الفردوس دے اتے عرش والے رب دا عرش ہے۔ تو اس واسطے اللہ ذوالجلال نے نمازی بندے نو جنت الفردوس عطا کرنی ہے۔ قیامت والے دن اللہ کئیاں نو جنت دا داخلہ عطا کرے گا، کئی جہنم اندر جان گے۔ ہن جنتی سوال کر رہے نے جہنمیاں نو، کنہاں نو؟ جنتی پوچھ رہے نے جہنمیاں نو۔ دنیا تے رہ کے آپا اکٹھے رہندے رہے ہیں، کھانا کھاندے رہے، آپس دے اندر دوستیاں رہندیاں، اسی رشتہ دار ہمسائے رہے ہیں، اپنے اندر اینا زیادہ فرق کیوں آ گیا؟ پٹی صاحب آج دے درس دا خلاصہ اللہ ذوالجلال نے سورت مدثر دے اندر اس بات دا تذکرہ کیتا ہے۔ حافظ صاحب تشریف فرمانے اللہ دے فضل نال اللہ نے قرآن دی دولت عطا فرمائی ہے۔ جنتی سوال کر رہے نے جہنمیاں کولو تو آنو جہنم دے اندر کس وجہ تو داخل کیتا گیا، کیوں جہنم اندر آئے ہو؟ اللہ ذوالجلال دی قسم جنتی سوال کر رہے نے جہنمی لوگاں کولو، جہنمی بندیاں کولو، ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ جہنمی اپنی آواز دے وچوں کہہ رہے نے تسی دنیا تے رہ کے نمازاں پڑھ دے رہے، اللہ ذوالجلال نے توانو جنت عطا فرما دیتی۔ قالوا لم نک من المصلین، اسی دنیا تے رہ کے نماز نہیں سا پڑھ دے تے اللہ نے آج جہنم دا داخلہ عطا کر دیتا ہے۔ جہنمیاں نے خود اقرار کیتا ہے بس جہنم اندر آن دا ساڈا ایک کوئی کام ہے
کہ دنیا تے رہ کے اسی اذان تے سننے سا لیکن نماز نہیں سا پڑھ دے. آج سانو اللہ نے مہلت عطا فرمائی ہے, موقع عطا فرمایا ہے. سونیا مسجد اندر نماز نہ بھی پڑھے گا زندگی پھر بھی گزر جانی ہے, اگر پڑھ لیں گا پھر بھی زندگی گزرے گی, وہ بھی ویلا آئے گا. آج لاؤڈ سپیکر دے وچوں نکلیاں آوازاں تینوں چنگیاں نہیں لگدیاں, ایک دن اسے لاؤڈ سپیکر دے اندر تیرا اعلان کیتا جائے گا. آج تینوں نماز دے اندر صف اندر کھڑا ہونا نصیب نہیں ہوندا, ایک دن تینوں اگے رکھ کے تیری نماز پڑھ دیتی جانی ہے. سونیا او دن آن تو پہلے پہلے آتے تو جانا ہی ہے, لیکن ادو منہ چھپا کے آن دا کوئی فائدہ نہیں. اج اپنا منہ لے کے اپنا چہرہ لے کے زندہ ہی عرش والے رب دی چوکھٹ تے آ جا, اقرار کر لا اللہ جڑی زندگی گزر گئی ہے غفلت اندر گزری ہے, میں بے نمازی رہا, میں تیریاں نافرمانیاں کردا رہا, لیکن آج تو بعد تیرے نال عہد ہے میں انشاءاللہ ہر حال دے اندر مسجد دے اندر مؤذن دی اذان سن کے جنی مرضی مصروفیت ہوئے تیرے گھر دے اندر آ کے سجدہ کرنا ہے, تیرا شکریہ ادا کرنا ہے. سجدہ کرن والا تو بن جا, پھر ویخ اللہ زندگی اندر کیسیاں بہاراں نازل کر دے نے, اللہ ذوالجلال کیسیاں عزتاں عطا فرماندے نے. اللہ منو اور تانوں ساریاں نوں صحیح معنی اندر 5 وقت دا پکا سچا نمازی بنائے, قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. جننے بھی ساتھی درس سنن واسطے تشریف لے آئے نے, میں ساریاں دا شکریہ ادا کرنا. اللہ تعالیٰ تواڈے ساریاں پریشانیاں دور فرمائے. تو کوشش یہ کرنی ہے کہ اسی انشاءاللہ صبح دی نماز تو سٹارٹ کر دئیے, نماز دے پابند بن جائیے, صبح دی نماز اٹھ کے جماعت نال پڑھیے. رمضان المبارک دیاں مقدس کڑیاں ساڈے کولوں الوداع ہو رہیاں نے, تو اس واسطے اللہ تعالیٰ کولوں دعا کرنی چاہیے. عرشاں والے ربا جیڑیاں بھی عبادتاں اس مہینے اندر کیتیاں نے اللہ قبول فرمائے. شاید کہ میری تیری زندگی دا آخری رمضان ہوئے, اللہ دوبارہ موقع عطا فرمائے کہ نہ. تو اس واسطے سانو ساریاں نو چاہیے کہ اسی نمازی بن جائیے. حافظ صاحب کہہ رہے ہیں اب فکر آخرت دے حوالے نال کوئی شعر سناؤ. سنا دیئے جی, تھکے تے نہیں, پکی گل ہے ماشاءاللہ. فکر آخرت دا عنوان ایسا عنوان ہے, کدی پٹی صاحب اللہ نے دوبارہ انشاءاللہ موقع عطا فرمایا تو انشاءاللہ کانفرنس دے اندر فکر آخرت دے حوالے نال بڑی بہترین قرآن و حدیث دے روشنی اندر کانفرنس دے اندر انشاءاللہ فکر آخرت دے عنوان نال ایسا جامع اور شاندار انشاءاللہ خطاب ہوئے گا. مر سارے نہیں جانا ہے کنے ساڑے رشتہ دار نے جنہاں نو اسی اپنے ہاتھ نال چک کے قبرستان دے اندر دفن کر کے آئے ہیں, لیکن انہاں واسطے سانو دعا کرنی چاہیے. صرف 4 دن دی زندگی ہے. اللہ نے قرآن اندر اعلان کیتا ہے, اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور. اس دنیا تے حضرت یوسف جیسے پیکر و جمال بھی حسن دے آئے نے, اللہ ذوالجلال دی قسم او بھی موت تو نہیں بچ سکے. اس دنیا تے حضرت موسیٰ جیسے جلالی طبیعت والے بھی آئے نے, وہ بھی اس جہان تو چلے گئے نے. اس دنیا تے حضرت ابراہیم خلیل اللہ جیسے بھی آئے نے, وہ بھی اس دنیا تے چلے گئے نے. اور مولانا فرماندے نے 4 دہاڑے کو الواساں تے آخر ایتھوں جانا, کر کچھ فکر تو قبر قیامت نت برا ٹھکانا. نسیاں پجیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ کیرے, پاویں برج بناؤ محکم قلعے یا کوٹ اچیرے,
اس واسطے دنیا تے رہ کے سانو آخرت دی فکر بھی کرنی چاہی دیئے اور اپنے پیاریاں واسطے اپنے فوت ہون والیاں واسطے ماں باپ فوت ہو گئے نے تے ہاتھ اٹھا کے دعا کریا کرو وَقُرْ رَبِّ رَحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا عرشاں والیا ربا میرے ماں باپ نے سانو بچپن دے اندر پالیا ساڑیاں خدمتاں دا فریضہ سر انجام دیتا آج او قبرستان اندر جا چکے نے عرشاں والیا ربا جویں او ساڑے تے شفقت کر دے رہنے جویں ساڑے تے رحم کر دے رہنے تمہیں ساڑے ماں باپ تے اسی طرح شفقت نازل فرما دے ساڑے ماں باپ تے رحم نازل فرما دے تو اس واسطے سانو یہ چاہیے جدو بندہ نماز پڑھن والا بن جاندہ ہے پھر آخرت دی فکر بھی پیدا ہو جاندی ہے نمازی بندہ 24 گھنٹے رب العالمین دی عبادت اندر مصروف ہوندا ہے اور ساڈا مقصد بھی یہ ہے کہ اللہ نے سانو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے اللہ سانو سارے نو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بیماراں واسطے بے اولاداں واسطے فوت شدگان واسطے خصوصی دعا کرو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ النبی الکریم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین مولا کریم جتنے مسلمان بیمار نے اللہ اپنی رحمت نال سبنا نو شفاء کاملہ نصیب فرما اے میرے اللہ اے میرے مولا آج دی محفل آج دی مجلس قرآن دی مجلس حافظ رضوان نے اللہ نماز تراویح دے اندر قرآن مکمل کیتا اللہ اس بچے نو والدین واسطے صدقہ جاریہ بنا اے میرے اللہ اے میرے مولا اس بچے نو اپنے دین دا خادم بنا اللہ سی بڑے گنہگار بڑے سیاکار بڑے خطاکار اللہ اپنی رحمت نال سانو ساریاں نو معاف فرما اے میرے اللہ اے میرے مولا اپنے سکار نو رہندی دنیا تک آباد فرما اللہ یعقوب بٹی صاحب اسحاق بٹی اسلم بٹی صاحب نے محنتاں کر کے تیرا مرکز تیار فرمایا ہے اللہ تو اپنی رحمت نال اس بندیاں دے سارے گناہ معاف فرما اے میرے اللہ اے میرے مولا انہاں دا بنایا ہویا مرکز انہاں واسطے ذریعہ نجات بنا اللہ بائی اسحاق دی والدہ فوت ہو گئی اللہ اس بندی دی قبر تے اپنی رحمت دا نزول فرما اے میرے اللہ اے میرے مولا جڑے صدا تو بیمار نے دکھی نے لاچار نے اللہ انہاں دیاں بیماریاں نو شفاواں اندر تبدیل فرما اللہ اسحاق بٹی صاحب اقبال بٹی شمشاد بٹی اللہ انہاں نوجواناں دی عمر اندر برکت نازل فرما اللہ عمیر بٹی نو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرما اللہ ساڈا آج دا بیان کرنا اور سننا سنانا اپنے دربار اندر مقبول و منظور فرما اے میرے اللہ اے میرے مولا حافظ رضوان دے والدین نو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرما اللہ ساڈے ساریاں دے سارے گناہ معاف فرما اللہ جنہ دے والدین فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما جنہ دے والدین زندہ نے تندرستیاں عطا فرما اے میرے اللہ اے میرے مولا اپنی رحمت دی بارش نازل فرما اللہ رمضان المبارک دا آخری عشرہ جہنم تو آزادی دا عشرہ ہے اللہ سانو سارے نو جہنم تو آزاد فرما اللہ سانو سارے نو جنت الفردوس دے داخلے عطا فرما اللہ میرے بھائی اسحاق نو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرما اللہ اس نوجوان نو اور طاقت ہمت عطا فرما اے تیرے دین دا کام کردا رہے اور تیرے مرکز دے نال سچا پیار تے سچی محبت کردا رہے اللہ اسحاق بٹی صاحب دے بچیاں نو انہاں واسطے صدقہ جاریہ بنا اللہ آسمان تو ساڈے واسطے آسانی
آزمائشیاں نازل فرما اللہ سی ازمائشاں دے قابل نہیں سانو ازمائشاں تو محفوظ فرما اللہ ساڈی ساریاں دی حفاظت فرما اللہ ساڈی ساریاں دی دنیا آخرت بہتر فرما اللہ مرد عورتاں تیرے سامنے ہاتھوں اٹھائے بیٹھے نے اللہ تاک رات سانو ساریاں نو اپنی رحمت نال معاف فرما اللہ پچھلی زندگی دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما اللہ حافظ آبدہ قرآن نماز تراویح اندر پڑھنا اور جنہ لوگاں نے قرآن سنے اللہ حافظ صاحب دا پڑھنا لوگاں دا سننا اپنے دربار اندر مقبول و منظور فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.